ہے کی کرون ملک دے وچ جے یار رنجیت سنگھ جی نے بادشاہی مسجد نو استقبال بنائی رکھیا سامنے قلعے وچ رنجیت سنگھ دا مجسمہ بنا کے او دے تھلے لکھنا ہے شیر پنجاب ہے سنہری مسجد تے بادشاہی مسجد نو نے استقبال بنائی رکھیا دہلی وچ انگریزاں قبضہ کر لیا پنجاب وچ سکھاں قبضہ کر لیا رنجیت سنگھ نے مسلماناں دی حکومت ساڈا سورج غروب ہو گیا بہادر شاہ ظفر گرفتار ہو گیا او دے پوتریاں تے انہیں پتراں دے سر کٹ کے انگریزاں ناشتے پیش کر دیتے سکھاں نال دسو یار جے رنجیت سنگھ شیر پنجاب ہے تے پھر داتا علی حجویری کون پھر سلطان الہند کون پھر خواجہ قطب الدین بختیار کاکی کون پھر شاہ رکن عالم کون پھر بہاؤدین زکریا ملتانی کون پھر میاں میر کون پھر محبوب الہی کون پھر مجدد الفسانی کون پھر اعلیٰ حضرت بریلوی کون ساڑھا بندہ ہی کوئی نہیں ہے اللہ وارث ہیں لوگ کہ پاکستان بنن تو بعد 72 سال بعد تسی سکھ دے تھلے لکھ رہے ہو کہ شیر پنجاب وہ بھی بادشاہی مسجد دے سامنے دسو تسی مطلب کتنے کھڑے ہو تسی تانوں پتہ ہے کدھر لے جا رہے ہیں تانوں مڑ کے ساڑھے خلاف گلاں کرتے ہو کہ جی اے مولوی دسو نا اسی تہاڈی کسی جگہ کنڈ لوائی ہوئے تو پھر دسو